نعرہ رسالت، نعرہ تحقیق حسینیت۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ اج سکھ متران دی ودیریے کیوں دلڑی اداس گنیری اج سکھ متران دی ودیریے کیوں دلڑی اداس گنیری لوں وچ شوق چنگیری اج نینا لایا کیوں جھڑیا اج سکھ متران دی ودیریے کیوں دلڑی اداس
دس صورت را بے صورت دا تو برا کے عین حقیقت دا دس صورت را بے صورت دا تو برا کے دا پر کم نہیں بے سوجت دا پر کم نہیں بے سوجت دا کئی لیاں موتی لے تریا